مائی دودھ پیالہ لے کے آئی ہے امام حسن نے پی لیا امام حسین نے پی لیا تو میں ویر ٹورن لگے مائی رو کے کہن لگی وے کیڑی ماں دے پتر تے جاندیاں دس جاؤ کیڑے باپ دی اولادوں تے کیڑے دیساں دے رہن والے فرمایا اللہ دے قرآن نہ پنجا بیماریاں دا ایو علاج دسے آئے انہیں عرض کی تھی لاجہ پالا تیری بڑی شان ہے ہر گل دا جواب قرآن کیوں دیں دے ہو فرمایا کیوں نہ قرآن کیوں جواب دے ماں او دی زبان جوس داریاں جدے اتے قرآن نازل انداریاں آج دا موضوع میں نو دیتا گیا کہ حضرت راکب دوش مصطفیٰ نور دیدہ مصطفیٰ شہزادہ کونین شبیہ رسول ہم شکل مصطفیٰ حضرت سیدنا و مولانا و اولانا حضرت امام حسن مجتبہ رضی اللہ تعالیٰ عنہ آپ تا ذکر خیر کرنا ہے تو میں آج انشاءاللہ اپنے اور توہاڑے سارے والوں ہدیہ عقیدت اور ارمغان نیاز حضرت امام حسن مجتبہ رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ پیش کرانگا اس حوالے نال میں قرآن مجید دی آیت تطہیر پڑھنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس فرمایا اللہ دا ارادہ اس دے علاوہ نہیں کہ لیذہب عنکم الرجس اہل البیت کہ نبی دے گھر والیوں میں توہاڑے تو ہر پلیتی نو دور کر دے وہاں وَيُطَهِرَكُمْ تَطْهِيرًا اور تسن خوب پاک صاف تو ستھرا کر دے وہاں فرمایا کہ اللہ دا ارادہ عرض کی تھی یا اللہ ارادے اسی بھی کرنے ہاں اسی صبح ارادہ کریے رات ٹوٹ جاندہ ہے رات ارادہ کریے صبح آپ توڑ دینے ہاں منیر نیازی نے آکھا سی کہ میں اس واسطے ارادے توڑ دینا کہیں ایسا نہ ہو جائے کہیں ویسا نہ ہو جائے انسان اپنے ارادے توڑ دیندہ ہے کہ میرا ارادہ کدھر غلط ثابت نہ ہو جائے اللہ نے ارشاد فرمایا کہ میرے ارادے ٹوٹ دے نہیں فرمایا انما امرہو اذا اراد شیئن ان یقول لہو کن فیکون فرمایا میں کسی بھی کام دا ارادہ کر کے انہوں کہنا ہو جا وہ ہو جاندہ ہے ہونے ارادہ بھی کہ اے نبی دے گھر والیوں میں توہاڑے تو پلیدیاں دور کر دے وہاں تو تسن خوب پاک صاف تے ستھرا کر دے وہاں نمازی نو حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جاویں حاجی نو حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جاویں ہر صاحب تقوی تے متقی نو حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جاویں الغرض ہر ایماندار نو حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جاویں کیونکہ ان اللہ یحب التوابین و یحب المتطہرین اللہ آپ بھی پاک ہے پاک چیزاں تے پاک لوگوں پسند فرما دے اللہ چاہتا ہے ایمان والا ہر لحظہ پاک روے اس واسطے حکم ہے کہ خبردار ایمان والے پلیدی دے قریب نہ جاویں مگر پلیدی نو حکم ہے کہ خبردار محمد دی آل دے قریب نہ جاویں خبردار محمد دی آل دے قریب نہ جاویں اللہ نے انہاں دی پاکیزگی تے طہارت دا ذکر قرآن چکی میں فرمایا قانین دیوالی نے جدو اعلان نبوت کیتا کہ انی رسول اللہ علیکم جمیعہ تو کافرہ نے آکھیا محمد اگر تسی نبوت رسالت دعوے دارو تو انبیاء تے رسول تے تو ہڈے تو پہلے بھی آئے نے اللہ نے نبیوں نو عظمتہ دے کے بھیجیا معجزات دے کے بھیجیا اللہ نے انہوں نے ڈیوٹیاں لگا کے بھیجیا اگر تسی نبی تے رسولو اللہ نے تو ہنو شانہ کیڑیاں دیتیاں تے تسی کیڑی ڈیوٹی لے کے دنیا تے آئے ہو اللہ نے فرمایا جدو شانہ میریاں پوچھ دے سن محبوبہ دس دا تورے آئیں ان شانہ پہ تیریاں پوچھ دینے تے دس میں نہ لواں اللہ نے پھر یار دیا شانہ بھی دسیاں پہ یار دیا ڈیوٹیاں بھی دسیاں پڑھئے قرآن بھائی روکیاں والا والیو میرا خیال ہے میں تیسری چوتھی مرتبہ ہے پنجویں باری لو جی پنجویں باری آ گیا تے پانچتن پاک دے نام تے کہہ رہے ہیں جی بے شک تو تسی جدو بھی میں آواں حضرت دی زیارت بھی منو نصیب ہوندی ہے تسی بھی سبحان اللہ اتنی دن دو میرا 2-4 دن گزارا ہو جاندہ ٹھیک طرح تے جس طرح حضرت علامہ صاحب فرما رہے سن جڑی سبحان اللہ کو جوڑ کے رکھی ہو منو دے دو میں نام لے جاؤں ہیں انہیں نل تے میرا گزارا نہیں ہونا بھائی جے تو سائن دی سبحان اللہ کہنی سی تے میں نے پھر فون تے دس دیں دے میں تو تقریر سنا دیں دا فون تے تسی سبحان اللہ دا میسج کر دیں دے میرا سفر بچ پایا جنہیں جنہیں ہاتھ نہیں نہ چکے نال دا بیلی چکے انہی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جائے حضرت آمین فرمان قبول ہو جائے یا اللہ جڑا اس تو کچھ سبحان اللہ فرمائے اس سال اپنی امین الحاج کر کے آوے
ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آوے ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آپ آوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کام ایتھے رکھے گے پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ اج گلا خراب ہو جو لوگ پوچھن کی ہویا تے آکھی کملی والے دا میلاد سی میں سبحان اللہ کہندا رہا اللہ نے رجا فرمایا یا ایوہ النبی انا رسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ بإذنہ وسراجا منیرا پروردگار نے فرمایا میرے یار دیا شانہ پچھن وال اپنے یار نو میں نبی بھی بنایا شاہد بھی بنایا اپنے یار نو میں مبشر نذیر بھی بنا کے بھیجے آؤ جدو یار دیا شانہ دسلیاں ڈیوٹیاں دی واری آئی اللہ نے رجا فرمایا وداعیا الاللہ پروردگار نے فرمایا کملی والے شیطان میرے بندیانو اگبا کر کے لے گیا ذرا میرے بندیانو میرے والے دعوت دئی جاؤ وَيُزَكِّيهِمْ دیا شانہ لے کے گیا ہے ذرا میرے بندیانو پاک کری جاؤ عرض کی دیا لگی نے بھی تیرے بندیانو پاک کرا گا میں تیر رات بھی تیرے بندیانو پاک کرا گا عرض کی دیا میرے گھر دا خیال کون رکھے گا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ فرمایا کاملی والیا دن تے رات میرے بندیاں نو پاک کری جاؤ گھر والے دی فکر نہ کری انہوں میں پاک کر دے جنہاں نو رب کرے پاک اہل علم حضرات شریف فرمانے وَيُزَكِّيهِمْ دے تحت وہ جنہاں دا تذکیہ محمد نے کیتا وہ بھی پاک نے تے جڑے محمد دے گھر والے نو دے رب نے پاک کیتا وہ بھی پاک نے بھائی جنہاں نو رب پاک کرے وہ پاک نے تے جنہاں نو کملی والا پاک کرے وہ نہیں پاک وَيُزَكِّيهِمْ دے تحت جنہاں نو کملی والے پاک کیتا فرمایا من کان للہ کان اللہ لہو جڑا اللہ دا ہو جائے اللہ بھی ہو دا ہی ہو جاندہ ہے فرمایا تو کرنا میرا کام میرے بندیاں نو پاک تے میں کرنا تیرا کام تیرے گھر والے نو پاک تو میرے بندے پاک کر میں تیرے گھر والے پاک کراں یہ دا ترجمہ حضرت میاں محمد بخش نے فرمایا لے چلا میاں صاحب دے دربار ہوتے تو اسی نہیں بولے نہیں تے لے میں جانا سی تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ تے چکنا ہی نہیں مت کے دلے کوئی شہید نہ ہو جائے تھوڑا لنگر گروں بھی کھا کے یا کرو بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جاندہ ہے تے جدی امی نے دس کے بھیجے کہ تو تے پلے آئی کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ عرب گڑی رحمت اللہ علیہ فرما دینے آل نبی اولاد علی دی آل نبی اولاد علی اونا دی نام لیا پس نام لیا لکھ باپ نہیں رہ دے کہ میلے اندر دی جان دی بھائی نام لیا پس نام لیا لکھ باپ نہیں رہ دے تے میلے اندر دی جان دی میں نے
انج لگتا ہے کہ میاں محمد بخش سانو عقیدہ دینا چاہتے ہیں کہ نام لیاں لکھ پاپ نہیں رہندے. میاں صاحب کہنا چاہتے ہیں کہ مسلح تے بہ کے اللہ اللہ کیتے بھی بندہ پاک ہو جاندہ ہے, علی علی کیتے بھی بندہ پاک ہو جاندہ ہے. فرما دے نام لیاں لکھ پاپ نہیں رہندے بھائی, بس نام لیاں لکھ پاپ نہیں رہندے. وہ جنہ دا نام لے کے بندہ پاک ہو جائے وہ آپ کنے کو پاک ہو بن گئے. وہ تسی بولے ہی نہیں سبحان اللہ. جنہ دا نام لیاں بندہ پاک ہو جائے, گناہ دھل جاون, وہ آپ کنے کو پاک ہو بن گئے. اجازت ہوئے تو انہاں دی طہارت قرآن پڑھا. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. جس طرح حضرت فرما رہے سننا علامہ صاحب کے بلا اسی سننی بڑے خوش بختہ, اسی ہر نسبت رسول دا عدب کرنے والے. اسی تو سبزی نو بھی کدو شریف کرنے ہیں جڑی ساڑھے ماہی نو پسند آ جاوے. جڑا نبی دے موڑیاں تے بیجے وہ دے بھی غلامہ, جڑا نبی دے موڑیاں تے بیجے وہ دے بھی غلامہ, تے جی دے موڑیاں تے نبی بیجے اسی وہ دے بھی غلامہ. اسی بڑے سنی الحمدللہ سچے سوچے پکے, اسی ہر نسبت رسول دا عدب کرنے والے. اسی تے مدینے ٹوڑ جائیے تے انہاں درختہ دیا چھاواں دا عدب کرنے اور ایک ادھر چھاویں کملی والا ہی بہ کے گیا ہوئے. اسی انہاں درختہ دیا چھاواں دا بھی عدب احترام کرنے والے. سنیے قرآن, اللہ دے نبی ابراہیم تے اسماعیل علیہ السلام نے کعبہ بنا لیا نا, تے کعبہ بنا کے دو میں باپ تے پتر نبی کعبے دے سامنے کھلو گئے تے عرض کی تھی تیرا گھر بن گئے, اجازت دے میں تے اسی اپنے گھر جائیے. اللہ فرمایا ہون کعبہ تے بن گیا تے لوگاں طواف کرن بھی ہونا ہے, اعتکاف کرن بھی ہونا ہے, رکوع کرن بھی ہونا ہے, سجود کرن بھی ہونا ہے. اللہ فرمایا جاندیاں جاندیاں میرا کم ایک ہور نہیں کر جاندے. عرض کی تھی اللہ حکم ہوئے, ہون او حکم کی ہویا. پھر پڑھئے قرآن. میں چھوٹے چھوٹے بچیاں نو جدو روزانہ اسٹیج دے سامنے بیٹھا ویکھنا نا, میں نے اپنا بچپن یاد آ جاندہ ہے. اسی طرح میں بڑے دور دراز دے سفر کر کے تے میں اس دور دے خطبانوں علمانوں سنن جاندہ سا. اپنے والد گرامی خطیب پاکستان حضرت علامہ مولانا مفتی محمد لطیف حاصی رحمت اللہ علیہ انہوں دے خطابات سندہ سا. تو یہ محفلہ نے کہ جنہ جو یقینی طور تے بچے جڑے ذوق شوق لے کے آندے نے, میں نے آج تو 20 سال پہلے جنہ سنیا سی نا بچے نے, وہ آج مفتی نے, وہ مفتی بن چکے نے, بہترین مقرر خطبہ علماء بن چکے نے پاکستان دے بہترین. کیوں انہاں کہ 20 سال پہلے حضرت آپ تو سنیا سی تے شوق پیدا ہویا اساں بھی یہ جدہ بننا ہے. تے اے محفلہ میں جڑے بچے بیٹھے ہوندے نے, میں نے یقین ہے کہ یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی, یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی. میں چاہنا کہ انہاں بچوں نو او ذکر پاک سنائے جاون اور اس انداز نہ سنائے جاون کہ انہاں بچوں شوق پیدا ہوئے کہ اساں عالم دین بننا ہے, اساں رسول کریم دا ذکر پاک کرنا ہے. ماما اسے واسطے وکھنا ٹوپیاں پہنا کے نویں کپڑے پہنا کے بھیج دیا, جا بیٹا جا محفل وچ جا. کیوں اتھوں ہی وہ چراغ جلنے نے جنہاں نے رسول عربی دے دین واسطے روشنیاں کرنیاں. اس واسطے میرا دل ہوندا میں زیادہ تو زیادہ انہاں نو قرآن پاک سناواں. میرا ذاتی ذوق بھی یہ ہوندہ کہ میں ہر گل قرآن مجید تو ثابت کرا. تو میرا الحمدللہ حافظ قرآن, تو میرا دل ہوندہ ہر گل نو میں قرآن تو ثابت کرا. پڑھا قرآن پڑھا, ہاتھ چوکے بولو میں نو پتہ لگے جوندے جاگ دے چ بیٹھا. اللہ نے رجا فرمایا واحدنا الہ ابراہیم و اسماعیل طہرا بیتیا للطائفین والرکع السجود. پروردگار نے فرمایا دویں باپ تے پتر نبیو جاندیا جاندیا میرے پرونیا واسطے میرے گھر دی پاکی کری جاؤ, میرے گھر نو صاف کری جاؤ. روکیاں والا وال فیصلہ باد رہنا وال جدو اللہ دے اپنے گھر دی واری آئی, اپنا گھر نبیاں تو پاک کرایا. جدو محمد دے گھر دی واری آئی فرمایا تیرا گھر میں پاک کر دینا. فرمایا انت ہیرا بیتیا, فرمایا دو نبی مل کے میرا گھر پاک کرو. جدو آئی نا محمد دے گھر دیواری فرمایا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا, انہاں میں آپ پاک کراں, انہاں میں آپ پاک کراں. وہ انہیں پاک نے اتنے پڑھے لکھے اباب بیٹھے ہو تو ہاڑے پینڈ چے ایک بندہ عظمت والا ہوئے نا, ایک بندہ کوئی عالم دین, پیر طریقت, کوئی وزیر, کوئی ایم این اے ایم پی ہوئے,
تے پنڈ والے ناز کر دے وہ کہندے نے ساڑے گھر وچ ساڑے پنڈ وچ اپنا ایم این اے وزیر صاحب نے برادری ناز کر دی جس گھر چا عالم دین ہوئے پوری برادری ناز کر دی کوئی معروف عالم دین ساڑے گھر وچ ادھا مطلب ایک بندہ عظمت والا ہوئے نا گھر وچ تے برادری پنڈ والے علاقہ ناز کر دے میں نو سچی دا سے جڑے ویڑے چا سارے عظمت والے ہو میں جملہ دوبارہ بولا لگا اور جڑے ویڑے وچ علی بھی ہوئے تے نبی بھی ہوئے جتے سید ازارہ پاک بھی ہون امام حسن تے حسین بھی ہون اور جتے سارے ہی عظمت والے ہون اس ویڑے دے کیا کہنے اس عظمت دے کیا کہنے اور جملہ نہ انج کے علماء کہ میں نے سچی دسو وہ کسے مشکل تو ڈر دے ہونگے وہ جنہ دے گھر اپنا ہی مشکل کشا ہوگے وہ جنہ دے ویڑے اپنا ہی مشکل کشا ہوگے وہ کدو کسے مشکل تو ڈر دے ہونگے میں دا ترجمہ جبی کریا کرنا اللہ اللہ نبی کا گھرانا یہ گھرانا براء البراء ہے اللہ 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 نبی کا گھرانا یہ گھرانا براء البراء ہے اس میں حسنین ہیں فاطمہ ہیں اس گھرانے میں مشکل کشا ہے آج میں سارے بیڑے داتے سارے بیڑے والے دا نہیں میں ایک قدر ذکر کرنا ہے او دا میں ذکر اس حوالے نہ کر لگا ہوں آغاز تے ابتدا کسے دی عظمت ویکھنی ہوئے نہ تے یاد داد کے ویکھی دینے تے یاد نان کے ویکھی دینے انسان دی عظمت دا پتہ داد کے تے نان کے تو لگ دے میں او دا ذکر کرن لگا جدے داد کے بھی آلہ تے نان کے بھی آلہ ہائے او جدہ باپ علی ہوئے نانا نبی ہوئے ماں سیدت النساء العالمین ہوئے قرآن نہ پڑھائے دیتے سبحان اللہ اور اچھا بولے قرآن مجید اللہ کریم نے ایک صندوق دا ذکر فرمایا فرمایا کہ بنی اسرائیل کو ایک صندوق سی بنی اسرائیل اس صندوق نو اتنا پاک سمجھ دے سن کہ انہوں سامنے رکھ کے کہندے سن یا اللہ صندوق دا واسطہ پتر دے دے اللہ پتر دے دے پھر صندوق رکھ کے کہندے یا اللہ بارش نازل فرما دے بارش آ جا دیئے پھر کہندے قوم عمال کا نال جنگ کرن چلے صندوق دا صدقہ سانو فتح عطا فرما اللہ فتح دے دے انہوں صندوق دے وچ ہے کی جب تک کہ صندوق بنی اسرائیل کو لیا انی فضلتکم علی العالمین دا تاج نہ دے سر تریا ایک بادشاہ گزریا بخت نصر انہیں انہ کلو صندوق کھو کے کسی جنگل چا دفن کر دیتا جس دن دا صندوق بنی اسرائیل کو گم ہو گیا اے دنیا چا ذلیل ہو گئی اے جڑی تو سنگی جنگاں بیکھ رہے ہو نا عالمی در حقیقت اے اس صندوق دیا جنگاں نے یہودی آج بھی اس صندوق ڈھونڈ رہے نے کہتے او مل جائے نا اسی آج بھی ساری دنیا دے سردار ہو جائیے ہن صندوق کے ہے کی پڑھئے قرآن میں نے یقین ہے تو اسی بولو گے سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا ان آیت ملکہ ان یاتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ وآل ہارون تحملہ الملائکہ پروردگار نے فرمایا دے جو حضرت موسیٰ دے ہارون دی اولاد درکائے علماء فرما دے او دے جو ہارون علیہ السلام دا امامائے حضرت موسیٰ دیاں جتیاں نے او دے جو منو سلوہ دے ٹکڑے نے او دے جو تورات دیاں تختیاں نے اللہ نے فرمایا تحملہ الملائکہ اللہ نے فرمایا فرشتے انہوں موڑیاں تے چک کے پھر دینے فیصلہ بات رہنے والے ہو کتے ویچے موسیٰ دیاں جتیاں انہوں فرشتے
موڑیاں تے چک کے پھر دینے میں تے گل او دی پیا کرنا جنہوں محمد موڑیاں تے چک کے پھر دے قرآن کہہ رہے تحملہ الملائکہ انہوں فرشتے اٹھا کے پھر دے حضرت جدے بیچ موسیٰ دیاں جتیاں ہونا اوہ او دے صدقے دعاواں قبول ہوندیاں نے تے جنہوں فرشتے موڑیاں تے چکن او دے صدقے بھی دعاواں قبول ہوندیاں نے تے جڑا محمد دے موڑیاں تے او دے صدقے دعاواں نہیں قبول ہوندیاں تے جدے بیچ موسیٰ دیاں جتیاں ہونا صندوق ایڈا معتبر ہے کہ دا وسیلہ پائیے تے قبول ہوندہ ہے تے جڑی قبر چ جتی والا آپ لیٹے ہوئے اس قبر دے وسیلے نہ دعاواں نہیں قبول ہوندی اے جدے وچ جتی والا آپ لیٹ گیا پھر اس قبر دے کیا کہنے یہ دا مطلب قرآن سانو اوہی راہ وکھا رہے جڑا 1500 صدیاں تو اسلام دا تے مسلمانہ تے سنیاں در آئے اور پڑھا ہن میں کیڑا کڑیا برتاں تو سبحان اللہ بولو گے بھائی میں نے پتا کئی بیلی گھروں ہی صلاح کر کے آؤں دن مولوی ٹھل لالے میں نہیں بولنا 25 سال ہو گئے میں نے خطابت کر دیں یقین کرو انہوں نے میں بھی نہیں جے بلا سکیا جیڑے بغیر صلاح دیا جو او بولو سبحان اللہ نال دے دا بھی ہاتھ چکو تو انہوں جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ آج فرشتے جھک جھک کے ویکھن کتھے ذکر حسن پیا ہوں دے کتھے سنی سبحان اللہ پیا آخ دینے ہو سکتا ہے کوئی خیال کرے کہ آسی صاحب آجڑے امام حسن امام حسین رضی اللہ تعالی عنہما نے ایتے نبی دے دوترے نے تے دوترے دے نسل نہیں نہ ہوندے پوترے نسل ہوندے نے بھائی گھر میں جب 5 بیٹے یا بھی ہون تے لوگ پتہ کی آکے کہہ دینے پیر صاحب دعا کرو کوئی طویز دیو کوئی وظیفہ دیو اللہ پتر دے دے وہ جڑی 5 بیٹیاں وہ بھی تے اپنا ہی خون ہے نا وہ بھی تے اپنی اولاد ہے پھر پتر کیوں مانگ دے کیونکہ نسلہ پترہ تو جاری ہوں دی بیٹی دی اولاد نسل نہیں ہوں دی بیٹے دی اولاد نسل ہوں دی بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوں دی اس خاندان دی نسل جتھے بیٹی گئی ہے تو یہ دا مطلب ہے کہ اولاد تو وچ پتر اس واسطے منگی دینے کہ نسل جاری ہوئے نسلہ پتران تو جاری ہوں دیا میاں صاحب فرما دینے سیک پتران دی ڈاڑی ہوں دی آکھن لوگ سے آنے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے نبی بھی رب کل پتر مانگ لے رب حبلی من الصالحین رب حبلی من لدن کا ذریتن طیبہ رب لا تذرنی فردم وانت خیر الوارثین نبی بھی رب کل پتر مانگ دے کیوں نسلہ پترہ تو جاری ہو دیا تے آجڑے امام حسن امام حسین رضی اللہ تعالی عنہما نے تے نبی دی بیٹی دی اولاد نے تے بیٹی دی اولاد تے نسل نہیں ہوندی پترے نسل ہوندے نے دوترے نسل نہیں ہوندے تے اے تے دوترے نے پھر انہوں سے نسل رسول ذریت رسول آل رسول کیوں کہنے ہیں یہ تے علی دی آل ہے یہ تے انہوں دی ذریت ہے تو ویسے اگر دلائل دیواتے انہا آتینا کل کوثر بھی میری دلیل ہے دلائل دیواتے ابنا انا و ابنا اکم بھی میری دلیل ہے پر میں تو انہوں قرآن جو 2 لطف والیاں آیتیں نہ سناؤں سارے بولو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ پروردگار نے آدم دی نسل دا ذکر فرمایا اصل داود نے آدم دی نسل جے پیدا فرمایا اصل سلیمان نے آدم دی نسل جے پیدا فرمایا اصل ایوب نے آدم دی نسل جے پیدا فرمایا اصل یوسف نے آدم دی نسل جے پیدا فرمایا اصل موسیٰ تے ہارون نے آدم دی نسل جے پیدا فرمایا آدم دی نسل دا ذکر کر دیا فرمایا وَزَكَرِيَّا وَيَحْيَا وَعِيسَىٰ وَإِلْيَاسَ كُلٌّ مِّنَ الصَّالِحِينَ پروردگار
سرکار نے فرمایا زکریا تے یحییٰ نو عیسیٰ تے الیاس نو آدم دی نسل تے پیدا فرمایا عرض کی اللہ سارے نبی تے آدم دی نسل نے عیسیٰ کے میں آدم دی نسل ہو گئے عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں آدم سارے دے بابا دادا لگ دینے عیسیٰ دے نانا لگ دینے اللہ نے فرمایا سارے نبی باپ والو آدم دی نسل نے عیسیٰ ماں مریم والو آدم دی نسل ہے فیصلہ بعد والے ہو کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتا ہے پھر فاطمہ دے حسین تے حسن بھی محمد دی نسل ہو سکتا ہے بھائی مریم دا عیسیٰ قرآن دی روح نال آدم دی نسل ہے حالانکہ حضرت عیسیٰ دے تے نانا لگ دینے آدم کیونکہ عیسیٰ دا باپ کوئی نہیں اس واسطے حضرت بابا آدم سارے دے دادا لگ دینے بابا لگ دینے عیسیٰ دے نانا لگ دینے تے وَمِن ذُرِّيَّتِهِ کہہ کہ قرآن انہوں نے نسل رسول نسل آدم تے ذریت آدم کہہ رہے ہیں تے مریم دا عیسیٰ نانے دی نسل ہو سکتا ہے تے زہرہ دے حسنین نہیں نانے دی نسل ہو سکتا ہے اس واسطے اسی ذکر کر رہے ہیں کیونکہ نسل رسول ہے ساڑھے نبی دی نسل ہے ساڑھے نبی دی آل ہے میرے نبی دی اکھاں دا چین تے قرار تے سکون ہے میرے نبی دے بیڑے دی رونق پاک ہے اسی کیوں نہ ہر دم انہاں دا ذکر کریے چلو آؤ میرا دل ہون حضرت امام حسن دی سیرت دے میں چند ابواب احباب دے گوش گزار کرام ایک دن جبریل امین علیہ السلام ایک کپڑا ریشمی کپڑا لے کے نبی کریم دی بارگاہ جائے اور دے اتھے ایک بڑے خوبصورت بچے دی تصویر بنی نبی کریم علیہ السلام نے ویکھ کے فرمایا جبریل اے میرے بچپن دی تصویر تیرے ہاتھ کتھوں لگ گئی جبریل امین علیہ السلام نے عرض کی تھی یا رسول اللہ یہ تصویر تو ہاڑی نہیں حضور نے فرمایا یہ بچہ تے بالکل این میرے ورگئے عرض کی تھی یا رسول اللہ یہ بچہ ویکھنا جائے فرمایا جی عرض کی تھی پھر بیٹی دے گھر چلے جاؤ تو اڈا دو طرح حسن پیدا ہو جائے حسن آگے ہم شکل رسول آئے کون ہے دیوالی ٹورے ٹورے سید کائنات دے بیڑے چگئے نا تے جا کے بیٹی دا متھا چمیا مبارک دے کہ حضور نے فرمایا بیٹی زہرا لہا میرا ٹکڑا میری گودی چ دے دے میرا پتر میری گودی چ دے دے سید کائنات نے امام حسن مجتبیٰ نو اٹھایا تے حضور دی گود چ رکھیا نا تے سرکار نے دیکھا بیٹی دیاں اکھاں چ چھم چھم اترو حضور بھی رو رہے بیٹی بیٹھ کے پوچھے ابو جی لوگ پتر آبے تو خوشیاں منا دے تو اللہ میں نے پہلا پتر دیتا تسی رون دے کیوں کون ہے دیوالی نے فرمایا بیٹی زہرا تیرا پتر بے کہ میں نے اپنی مایا میں نے یاد آئی عرض کر دیا نے بابا ماں یادیں اندہ کیڑا ویلا ہے کملی والے نے فرمایا بیٹی زہرا تیرے پتر دیاں زلفاں ویکھا اپنیاں بلیل زلفاں لگ دیاں اے دیاں اکھیاں ویکھا مازاغ لگ دیاں اے دے لب ویکھا یوں ہا لگ دینے اے دا سینہ لمن شراب برگا لگ دیں فرمایا بیٹی زہرا آج کدے میری ماں آمینہ زندائیوں دی تیرا پتر بے کہ اپنے پتر محمد دا بچپن یاد آ جانا میری ماں زندہ ہوں دی تائیوں تے جدو نانے ورگی دستار بن کے نکل دے نا ماں دے حجرے چو تے ویکھن والوں نے انج لگ دے جب مکہ دیا پہاڑیاں چو آمینہ دا چن پہ چڑھ دا ہے ایسا سونا یہ اعلیٰ حضرت دی زبان چ کما تے فاضل بریلی رحمت اللہ علیہ نے ارشاد فرمایا کہ جے حسن محمد دے دو حصے کریے تے ایک دا نام حسن بن دے تے دوجہ دا نام حسین بن دے مولا علی فرماد نے سر دیوانا تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود بالکل نبی ورگا ناف تو لے کے تے پیران دے ناخنہ تک میرے پتر حسین دا وجود نبی ورگا تائیوں جو دو نبی پاک نے دنیا تو پردہ کیتا تے صحابہ دا دل اداس ہونا تے جا کے مولا علی دا دروازہ کھٹکا کے کہنا علی دا دوہاں پتروں کٹھیاں بار بلاویں اسا محمد دی تصویر ویکھنی ہے اسا محمد دی تصویر ویکھنی ہے اعلیٰ حضرت فاضل بریلی نے ایسے واسطے فرمایا
فرماتے ہیں تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے نور تیرا سب گھرانہ نور کا تو ہے نور تیرا سب گھرانہ نور کا اور شمع دل مشکات تنہا سینہ زجاجہ نور کا تیری صورت کے لیے آیا ہے سورہ نور کا تیری صورت کے لیے آیا ہے سورہ نور کا اور کاف کے یا عبر آنکھیں این صوت اور کاف آیا این صوت ان کا ہے چہرہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا امام حسن مجتبہ ہنانے دی گودے چاہیے نبی کریم علیہ السلام نے متھا چومیا فرمایا علی گھڑتی دیتی کہ نہیں تو مولا علی اگو پتہ کی کہنے لگے کملی والے آئے دیتے ابے نو گھڑتی تیرے باج کوئی نہیں دے سکیا تو انہوں دے سکتے کوئی ہن حسن مجتبہ دی گھڑتی تو انہیں یاد ہے کہ میرے نبی نے اپنی زبان یوہا اس زبان جدج کدے خدا بولے تھے کدے مصطفیٰ بولے اس زبان میرے نبی نے حسن دے دہنے چ رکھی امام حسن مجتبہ نانے دی زبان چوس رہے قرآن کہندے وَمِنَ الشَّجَرَةِ اَنْ يَا مُوسَىٰ اِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ درخت بچو آواز آئی موسیٰ میں تیرا اللہ پہ بولنا تو سا میرے جملے تے غور نہیں کی تھا درخت بچوں آواز آئی موسیٰ میں تیرا اللہ پہ بولنا اور میں نے سچی دسی اپروکیاں والا والیو فیصل آباد والیو رب درخت بچوں بول سکتا ہے تے محمد بچوں نہیں بول سکتا قرآن کہہ رہے وَمِنَ الشَّجَرَةِ اَنْ يَا مُوسَىٰ اِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ وہ زبان جدے کدے خدا بولے تھے کدے مصطفیٰ بولے اس زبان میرے نبی نے امام حسن دے دہنے چ رکھی نا ساڑھے پنجاب وچ بچہ پیدا ہوئے نا تے ماں دا دل کردہ انہوں نانا گڑتی دے وے یا مامو گڑتی دے وے باپ دا دل کردہ دادا گڑتی دے وے یا چاچو گڑتی دے وے تے چل دی کی دیئے وہ تو انہوں پتہ ہی ہے نا بولو پتہ تو انہوں ہے پر جے چاچا پو لکھے نہ گڑتی دے لے حضرت پو لکھے نہ لے جے چاچا پو لکھے نہ گڑتی دے لے تے بچہ بڑا ہو کے شرارت کرے نا تے ماں بی بیچ بے کے کہن دی اوترا چاچے تے گیا ہے گڑتی دیتی ہوئے نا ماں میں نے تے بچہ شرارت بھی کرے تے ماں بڑی خوش ہو کے کہن دی ماشاءاللہ مامو تے گیا ہے یہ دا مطلب ہے پنجاب دی ماں نو پتہ بچہ گڑتی تے جاندہ ہے اور سچی دسیو جنہاں نے گڑتی چو محمد دی زبان چوسی سی انہاں محمد تے نہیں سی جانا تے اور کی دیتے جانا پھر انہاں محمد تے جانا سی جنہاں نے گڑتی چو محمد دی زبان دے چوسے لے اومن ان گل سنا دے ماں
ایسا آڈا بچہ پیدا ہوئے تھے اسی شہد دی گڑتی دینے ہیں لوگ میرے کو شہد لین ہوتے ہیں شہد دے دیو آسی صاحبہ جڑا تسی کھان دیو اے شہد دے دیو کی کرنا جی بچہ پیدا ہونے والا گڑتی دینی ہے تو وہ شہد دے مانگے جڑا لوگاں دے عقیدت محبت ہے یہ دا مطلب اسے مٹھی گڑتی دینا چاہنے ہیں کوئی کھجور دی کوئی شہد دی پرانے زمانے چمائیاں گوڑ وغیرہ پیس کے دے دیا سن کہ گڑتی مٹھی ہونی چاہیے پر کدے غور کیتا جے مولا علی آئے سیدہ امام حسن امام حسین انہاں سارے نو گڑتی محمد دی زبان دے چوسے یا اللہ لوگاں دے بچے نو گڑتی مٹھی تے آہ جڑے نبی دے گھر دے بچے دے نو گڑتی مٹھی نہیں دینی آواز آئی جاگ والیوں میں بھی کائنات بڑا کچھ مٹھا بنایا پر ایڈا مٹھا ماں بھی کچھ نہیں بنایا جدی میں محمد دی زبان ہی مٹھی بنا دیتی او کنی کو مٹھی زبان پڑھا قرآن او یار بولو سبحان اللہ میں نے پتہ مست ہو گئے ہو پر شیخ سادی فرماندے نے اونٹ مستے آوے تے ایک من دی بجائے دو من پار چک جاندے اسے مستی جی بولی جاؤ سبحان اللہ اللہ نے رجا فرمایا وکیلہ یا ربی اللہ اولائی قوم لا یؤمنون انہو لقول رسول کریم وما ينطق عن الهوى إن هو إلا وحی یوحی ادھا ترجمہ میاں محمد بخش نے جو فرمایا آپ فرماتے نے کک سبادنا اور مصری اندر تے کھنڈاوی چکھ ڈٹھیاں اینا ساریاں چیزاں نالوں ایک اللہ نبی دیاں مٹھیاں فرماتے نے کک سوادنا مصری اندر تے کھنڈا بھی چک ڈٹھیاں اینا ساریاں چیزاں نالوں گلاں سجن دیاں مٹھیاں اور مٹھی جی زبان میرے کملی والے امام حسن مجتبہ دے دہنے پاکے چ رکھی ان امام حسن حضور دی زبان دے چوسے لے رہے ایک دن نبی کریم کھجور کھا رہے حضور نے کھجور کھا کے نہ تے گٹھلی سٹی ایک بچہ بیٹھا اس بچے دوڑ کے جا کے نہ گٹھلی اٹھائی منہ چ ڈالی تے چوس رہا تو تسی سبحان اللہ کر جا کے بولے ہو کیا تربیت کر دیا سن مدینہ دیا ماما بچے دیا مدینہ دیا ماما پتہ کی کر دیا سن صبح صبح پانی دے ڈول بھر کے تے بچے نو مسجد نبی چ بھیج دے دیا سن حضور نماز فجر پڑھ کے تے آپ مصلی تے بیٹھے ہوندے تے بچے نے اس طرح کر کے ڈول حضور دے سامنے رکھ دینے نبی پاک نے اپنے ید اللہ والے ہاتھ اس پانی چ ڈبو دینے بچہ پانی لے جانا مدینہ دیا ماما سارا دن آٹا بھی اسے پانی نال گن دیا سن تے ہانڈی بھی اسے پانی چ پکا دیا سن تاکہ بچیاں بیچ حضور دے تبرک والا پانی چلا جائے پھر واش کے رسول پیدا ہوں دے سن وہ اللڑ بلڑ باوے دی لوری تے نہیں سن پلے وہ محمد دے عشق دیاں لوریاں تے پلے سن وہ درود دیاں لوریاں تے پل دے سن میں انہاں بچیاں دی اگر روایت میں تو سب سنے ہیں میں اکثر سنانا کہ حضور دے ایک صحابی نے حضرت وہ موزن رسول نے انہاں دے بالا دی نا ایک لٹ جڑی سی وہ پیران تک لمبی سی پیران تک لمبی حضرت ابو مخزورہ رضی اللہ تعالیٰ نے کسے پوچھا ڈے لمبے وال کیوں رکھے فرمایا بچپن چ مدینہ دی گلی چ مکہ دی گلی چ پیا کھیلدا سا تے حضور نے گزر دیا میرے سر تے پیار دیتا میں ساری زندگی وال ہی نہیں کٹائے جنہاں نو محمد دے ہاتھ لا کے کھیلے آسی عشق انہاں بچیاں دے سینے چ حضور تا حضرت میرے نبی نے کھجور کھا کے گٹھلی سٹی تے بچے دوڑ کے جا کے نہ گٹھلی اٹھائی منہ چ ڈالی تے چوس لیا اس بچے دے بعد حضرت امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ لکھ دینے کہ ایک دن نبی کریم تہجد دی نماز پڑھ رہے ایک بچہ آ کے نا پیچھے کھلو گیا تے انہیں حضور وال ویکھ کے نا
تو کدے غور کیتا ہے کہ تواڈے گھر تے 2-4 سال دا بچہ ہوئے چھوٹا جا ماں یا باپ نماز پڑھدا ہوئے تو بچہ تواڈے پہلے آ کے نا تے اگے کھلو جاندا ہے تے تسی رکوع کر دیو بھی رکوع کردا ہے، تسی سجدہ کر دیو بچہ بھی سجدہ کردا ہے۔ اس بچے نو نہیں پتا قیام کی یہ رکوع کی یہ سجدہ کی، انہوں کچھ نہیں پتا، مگر وہ کردا ہے جو ابو کردا ہے۔ یہ دا مطلب اولاد وہ نہیں کردی جو ماں باپ کہندے نے، اولاد وہ کردی ہے جو ماں باپ کردے نے۔ تسی اپنی اولاداں نو بیکن ہاؤس وچ پڑھا رہے ہو، بلوم فیلڈ ہال وچ پڑھا رہے ہو، سٹی پبلک سکول وچ پڑھا رہے ہو، انگلش میڈیم سکولاں تے یونیورسٹیز وچ پڑھا رہے ہو، کیوں؟ اولاد پڑھ لکھ جائے تو میری فرما بردار ہو جائے۔ گارنٹی ہے کہ کسی مدرسے، کسی یونیورسٹی، کسی جامعہ وچ پڑھ کے میرا پتر میرا فرما بردار، بیٹی فرما بردار، کوئی گارنٹی ہے؟ نہیں نا، پر ایک گارنٹی ہے، اولاد فرما بردار کرنی تے ایک کوئی طریقہ ہے، اپنی اولاد نو اپنا فرما بردار بنان دی کوشش ہی نہ کر، یہ نہیں باندھی۔ اولاد فرما بردار کرنی ہے تے اپنی اولاد نو کملی والے دا فرما بردار بنا دے، تیری آپ ہی فرما بردار ہو جائے گی۔ تو کملی والے والا اپنی اولاد دا مرخ کر، اولادہ نو کملی والے دا فرما بردار بنا دے، تھوڑی آپ ہی فرما بردار ہو جائے گی۔ او اولادہ نو کملی والے دا عشق سکھا دے سن، حضور دی محبت سکھا دے سن۔ نبی کریم نماز پڑھے تہجدی تے بچہ پیچھے کھلو گیا، انہیں بھی نبی پاک نے پکڑ کے برابر کیتا ہو پھر پیچھے، حضور نے پھر برابر کیتا پھر پیچھے، پھر برابر کیتا پھر پیچھے۔ نماز مکمل کر کے نبی کریم اس بچے نو فرمایا بیٹا میں تینوں برابر کھڑا کردہ سا ہوندہ کیوں نہیں سا؟ نقیب صاحب جڑا بچے نے جواب دیتا نو ساڑی آج دی محفل دا نچوڑے، حضور نے فرمایا میرے برابر کیوں نہیں سا کھڑا ہویا؟ نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگا کملی والے میں تیرے برابر کی میں ہوا؟ امی کہہ دیا شب معراج نبی سارے آئے سن پر تیرے برابر کو رب دا نبی بھی کھڑا نہیں سی ہوا۔ وہ جتے کوئی نبی بھی دم نہ مارے، میری کی جہاں کملی والے میں تیرے برابر ہو جاؤں۔ چپ کر مہر علی ایتھے جا نہیں ہو بولن گے، ایتھے جا نہیں ہو بولن گے۔ او بچہ جنہیں میرے نبی دی کھجور والی گٹھلی گٹک چوس لے، حضور نو ادا پسند آئی تے اے انج کر کے ہاتھ اٹھا کے سید عالم نے ارشاد فرمایا اللہم فقہ فی الدین، عرض کی یا اللہ اس بچے نو دین دی سمجھ عطا فرماتے نو دین دا فقیہ بنا دے۔ اے بچہ او بچہ جڑا وڈا ہو کے قرآن مجید دا پہلا مفسر بنیا جنو ترجمان القرآن کہندے نے، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے فرما دے نے، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے فرماتے ہیں حبر الامہ اس امت دا سب تو بڑا عالم، جدے بارے مولا علی فرماتے ہیں کہ اے بچہ جدو قرآن دی تفسیر کر دے تے انج لگ دے جویں باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ ویکھ دے۔ اے بچہ او بچہ جنہوں آج دنیا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما کہن دیئے، جنہوں لوگ حبر الامہ کہن دینے، نبی پاک دے چاچے عباس دا پتر عبداللہ بن عباس قرآن مجید دا پہلا مفسر ہے، منو سچی دے سے اوپروکیاں والا والے ہو، او جڑا محمد دی کھجور دی گٹک چوس لوے او امت دا وڈا ہی عالم بندہ ہے تے جڑا چوسا ہی محمد دی زبان ہے، او جڑا چوسا ہی محمد دی زبان ہے، پھر او دے علم دے کیا کہنے سناوا حسن او بولو یار بولو سبحان اللہ۔ اجتے میں شروع ہیں ماشاءاللہ سیرت طیبہ ہے کہ میں الحمدللہ باب عرض کران تے بے شمار سارے او دی صرف شکل ہی محمد ورگی نہیں، او دی سیرت بھی محمد ورگی، او دی صورت بھی محمد ورگی، او صورت تے سیرت دا پیکر رسول عربی صلی اللہ علیہ وسلم دا جمال کون ہے اندے والی صلی اللہ علیہ وسلم نے جدو گڑتی دیتی تے ہونو پتر ہوئے علی دا باب علوم مصطفیٰ دا گڑتی محمد عربی دیتی ہوئے کھیڑے ہوئے محمد دے موڑے آتے۔ ایک یہودی آیا مولا علی کل تے کہنے لگا علی میں تینوں 10 سوال کرنے نے تینوں ایک دا جواب نہیں ہونا، تو بڑا باب علوم مصطفیٰ پڑھے ہے تے میں تینوں 10 سوال پوچھنے۔ مولا علی نے فرمایا جواب کیوں نہیں ہونے؟ کہنے لگا علی بڑے مشکل سوال نے تینوں جواب ایک دا بھی نہیں ہونا۔ مولا علی نے فرمایا سوال کنے؟ کہنے لگا 10۔ فرمایا بڑے مشکل اخے بڑے مشکل۔ امام حسن دا بچپن ویڑچ پہ کھیڑ دے سن، مولا علی فرمان لگے حسن بیٹا ادھر آؤ۔ امام حسن آکے تے بابا دی گود چ بیٹھ گئے۔ مولا علی اس یہودی نو فرمان لگے او جڑے تیرے مشکل سوال نے نا او میرے حسن کو لو پوچھ لائے۔
انہیں آگیا یہ تے بچہ ہے. فرمایا بچہ ہے پر علی دا بچہ ہے. علی دا بچہ ہے. فرمایا پوچھا میرے علی میرے حسن کو لو. انہیں امام حسن دا وجود ویکھیا سر تے پیرہ تو لے کے چھوٹا جا بچہ سوالان دے جواب آپ نے فرمایا پوچھ کہنے لگا پہلا سوال ہے کہ اللہ نے کائنات سارے تو سخت اور طاقتور چیز کی بنائی. امام حسن نے فرمایا پتھر. کہنے لگا دوسرا سوال ہے کہ پتھر نالو طاقتور تے سخت کیے. فرمایا لوہا کیونکہ پتھر نو توڑ دیں دے. کہنے لگا لوہے نالو طاقتور کیے. فرمایا آگ لوہے نو پگھلا دے دیئے. کہنے لگا آگ نالو طاقتور کیے. فرمایا پانی آگ نو بجھا دے. کہنے لگا پانی نالو طاقتور کیے. فرمایا بادل پانی نو اٹھا کے پھر دے رہ دے. انہیں آکھیا بدلہ نالو طاقتور کیے. فرمایا ہوا جڑی بدلہ نو اڑائی پھر دیئے. انہیں آکھیا ہوا نالو طاقتور کیے. فرمایا ہوا دا فرشتہ جڑا حکم دے تے ہوا ٹور پہ دیئے. انہیں آکھیا ہوا دے فرشتے نالو طاقتور کیے. فرمایا موت دا فرشتہ جنہیں انہوں بھی مار دینا ہے. انہیں آکھیا موت دے فرشتے نالو طاقتور کیے. فرمایا موت جنہیں انہوں بھی مار دینا ہے. انہیں آکھیا موت نالو سخت طاقتور کیے. فرمایا میرے رب دا حکم جدے نال موت ہوندی ہے. وہ چھپ کر کے ٹور پہ دروازے چ جا کے مڑ کے کہنے لگا اینا دیتے بچیاں دا یہ حال ہے. اینا دیتے بچیاں دا یہ حال ہے. اے او حسن ہے. اے او حسن ہے. گڑتی محمد دی زبان دے چوسے لے نا کیا بات دے علم دی او دے فضل دی او دے رحمت دی. سنا ماں گل تسی بولے ہی نہیں سبحان اللہ. امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک بندہ آیا تو انہیں کہا میں دولت بڑی کوٹھیاں اللہ دیتیاں بڑا اللہ دا فضل ہے. بیٹیاں ہیں پر پتر کوئی نہیں. او علی دیو پترو او نبی دیو دوترے او میں نے کو وظیفہ دیو اللہ میں نے پتر دے. اے دا مطلب ہے آ جڑے سنی پیران کلو وظیفے لین جاندے نے ایسی آج دے نہیں جاندے سانو عادت مدینیوں پہی ہے. اسی چروک نہیں جاندے سانو عادت مدینیوں پہی. بندہ آکے امام حسن نے کہنے لگا کہ میرے گھر بیٹا کوئی نہیں بیٹیاں ہیں تے کوئی وظیفہ کو دعا کرو اللہ میں نے پتر دے وے. لو بھائی علی دے پتر دا وظیفہ لے جو بے اولادہ واسطے جنہ دے گھر پتر نہیں اولادے واسطے. امام حسن دا وظیفہ پیران دے پیر دا وظیفہ. امام حسن مجتبی نے فرمایا استغفر اللہ پڑھیا کر. کی بھائی سارے بولو کی ایک باری پھر پڑھو. صوفیات بزرگ فرماند نے جنہ دے گھر بیٹا نہ ہو بے بیٹیاں ہون میاں تے بی بی رل کے روزانہ 1100 مرتبہ اس نیت نہ استغفر اللہ پڑھن کے اللہ بیٹا دے اللہ ضرور بیٹا عطا فرما دے. پڑھ کے پانی تے پھوک مار کے روز پی لو اللہ ضرور بیٹا عطا کرے گا. دیگر وظائف بھی نے مگر پھر کدی عرض کرا گا میں اپنے عنوان دے مطابق عرض کرنے ایک بندہ اٹھ کے گیا ایک ہور آ گیا. انہیں عرض کی تھی حضور میری کمائی چ برکت کوئی نہیں کو وظیفہ ہی دیو. تسی بھی ہوندر نا پیر صاحب آسی صاحب حضرت صاحب شاہ جی قاری صاحب کو وظیفہ کوئی تعویذ میری کمائی چ برکت کوئی نہیں. لو امام حسن دا وظیفہ لے جاؤ. انہیں آکھا کمائی چ برکت کوئی نہیں. امام حسن نے فرمایا تو بھی استغفر اللہ پڑھیا کر. ہاتھ کار بلتے دل یار با. وہ چلا گیا ایک ہور آ گیا. انہیں عرض کی تھی حضور میں زمینداراں کساناں پر میری فصل ٹھیک نہیں ہوندی کو وظیفہ دیو. فرمایا استغفر اللہ پڑھیا کر. وہ بھی چلا گیا ایک ہور آ گیا. انہیں عرض کی تھی حضور بارش نہیں ہو رہی کہت پہ گیا کو وظیفہ دیو. آپ نے فرمایا استغفر اللہ پڑھیا کر. ہو گیا کو ہو رہا گیا. انہیں عرض کی تھی حضور میرے گھر جو بیماری نہیں جاندی کو وظیفہ دیا جائے. امام حسن نے فرمایا استغفر اللہ پڑھیا کر. یہ 5 بندے گئے تھے. امام حسن دا خلیفہ تے مرید کول بیٹھا تھی. انہیں عرض کی تھی حضور بیماریاں 5 تے دوائی ایک کوئی. یہ بیماریاں 5 تے دوائی ایک کوئی. امام حسن نے فرمایا دوائی میں کولوں نہیں دیتی میں اللہ دے قرآن چو دیتی ہے. انہیں آکھا قرآن کی کہندہ ہے. آپ نے پھر قرآن پڑھیا. آکھو سبحان اللہ تے میں بھی پڑھا بھائی. ہاتھ چاہ کے بولو ہاتھ چو کے بولو سبحان اللہ. گوڑے چھڑ دیو کدھرے نہیں جاندے. ہاتھ چاہو تو کچھ بولو سبحان اللہ. آپ نے فرمایا اللہ فرماتا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا
وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا فرمایا اللہ دے قرآن نہ پنجا بیماریاں دا ایو علاج دسے آئے انہیں عرض کی تھی لاجہ پالا تیری بڑی شان ہے ہر گل دا جواب قرآن چو دیں دے ہو فرمایا کیوں نہ قرآن چو جواب دے ماں او دی زبان چوس داریا جدے اتے قرآن نازل انداریا فرمایا میں زبان او دی چوسی ہے جدے اتے قرآن نازل ہویا عید دا دن سفید رنگ دا نواں سوٹ پہن کے تے امام حسن بیٹھے نوکرانی سالن دا کٹورا بھر کے آئی تو انہوں ٹھوکر لگی تے سالن دا کٹورا امام حسن دے کپڑیاں تے ڈل گیا ہن عید دا دن ہوئے نواں سوٹ سفید رنگ دا پہنے ہوئے تے نوکرانی کو سالن کپڑیاں تے ڈل جائے امام حسن جلال آیا تے آپ نے جلال ایسر کر کے نا نوکرانی ویل ویکھیا پروکیاں والا والے سچی دسیو جی دی شکل محمد ورگی سی دا جلال بھی محمد ورگا ہی ہوئے گا او دا جلال کون برداشت کرے نوکرانی نے جلدی جلدی اینج کر کے نگاہاں جھکا لیاں تے نوکرانی نے قرآن پڑھیا قرآن دی آیتہ حصہ پڑھ کے کہنے لگی وَالْقَاظِمِينَ الْغَيْظَ کہنے لگی قرآن کہندہ مومن غصہ پی جاندے نے ہون امام حسن نو غصہ تے بڑا سی پر جدوں نے قرآن پڑھیا فرمایا چل جاؤ میں غصہ پی گیا نوکرانی نے اس آیت اگلا حصہ پڑھیا کہنے لگی وَالْقَاظِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ کہنے لگی اللہ فرماندہ مومن غصہ بھی پی جاندے نے لوگاں نو معاف بھی کر دیندے نے امام حسن نے فرمایا جا میں غصہ بھی پی گیا میں معاف بھی کیتا نوکرانی نے اس آیت اگلا حصہ پڑھیا کہنے لگی وَالْقَاظِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ الْمُحْسِنِينَ کہنے لگی وہ معاف بھی کر دیندے نے احسان بھی کر دینے امام حسن نے فرمایا جا میں غصہ بھی پی گیا معاف بھی کیتا احسان بھی کیتا جا تینوں آزاد کیتا فیصل آباد والے سچید سے ہو جنہ دے نوکرانوں اینا قرآن ہو دے جنہ نے محمد پڑھے آئے انہاں نو کنہ قرآن ہو دے او پھر او نیدے تے چڑھ کے قرآن نہ پڑھن پھر جنہ محمد پڑھے انہاں دے نوکران دا آحال ہے انہاں دے نوکران دا آحال ہے گرامی قدر حضراتوں نے زمان محمد دی چوسی ہے دیکھ گڑتی دے کمال یہ دیتے بحث کرام پھر وقت درکار ہے صورت بھی نبی ورگی سیرت بھی نبی ورگی دروازہ کھڑکا امام حسن دا پوچھے کون آوازیں مگتا آئے امام حسن نے فرمایا دو گھڑیاں ٹھہری میں بیکھاں کچھ دیمن لی ہے ساڑھے بوئے منگتا آجے نا تے اسی 2 4 5 10 روپے دے کے تے کہنے جان چھڑ اسی اس تو گڑی دا دروازہ کھول کے کہنے جان چھوڑ وہ جان نہیں سن چھوڑان دے آگیا تے انہوں فرمایا ذرا ٹھہری میں ویکھاں کچھ دے ولی ہے میں کتابت پڑھیا کہ امام حسن دے کلو جدو بھی کوئی بندہ منگن آندا سی نا آپ دے منگن تو پہلے انہوں کچھ نہ کچھ ضرور دے دیں سن کسے پوچھا حضور منگن والے نو منگتے لین دیا کرو کہ کی منگن آیا پہلے ہی دے چھڑ دیو آپ نے فرمایا او منوں بغیر منگیا دے دیں لے لے کے منوں عادت پہ گئی میں بھی بغیر منگیا ہی دے دیں میرا مالک میں منگیا باج دے دیتا ہے عادت پہ گئی ہے لے لے کے وہ دروازے تے منگتا آیا تو انہیں دروازہ کھڑکایا آپ فرمان لگے تو ذرا 2 گھڑیاں ٹھہر میں بیکھاں کچھ دیمن لی ہے آپ اندر گئے تے 10,000 درہم ایک روایت میں 10,000 پڑھیا ایک روایت میں 1 لکھ دینار پڑھیا اچھا آج انج کریو گھر جا کے کیلوکولیٹر لے کے نا تے کیلوکولیٹ کر کے بیکھیو کہ آج کنے پیسے بند نے 1 لکھ درہم دیا دینار دیا امام حسن نے انہوں منگتے انہوں فرمایا اندر آجا وہ اندر آیا فرمایا چادر بچھا انہیں چادر بچھائی فرمایا سارے رکھ لے جا سارے ہی لے جا وہ ہو رہے کی لینا آیا 1 لکھ درہم دینار فرمایا لے جا
انہیں چادر چرا کے چکن لگا تے چکے ہی نہ جاؤ. امام حسن نے فرمایا رکھ جا بازار جا تو 2 مزدور دہاڑی تے لے کے آ. 2 مزدور دہاڑی تے لے کے آیا. انہوں نے اٹھا کے نا پیسے تے تھوڑے تھوڑے کر کے تے حضرت امام حسن دے گھر چوں منگتے دے گھر پیسے پہنچائے نا. پیسے تے پہنچ گئے تے جدو منگتا ٹریا تو امام حسن فرماندے نے یار انہاں مزدوراں نوں دہاڑی نہ دے میں دہاڑی بھی میں ہی دے مانگا. وہ منگتا ابو وچ گیا تے امام حسن فرمان لگے جاندہ جاندہ معاف نہیں کر جاندہ. انہیں مڑ کے عرض کی تھی سونیا جی دے کچھ نہ دینا بھی وہ کہندہ معاف کرو. انہ دے کے پھر معافی کیوں مانگنا؟ فرمایا دینا تے ہے اسی دوترہ محمد تھا پر او جڑا تینوں آکھیا سی نا 2 گھڑیاں ٹھہر میں ویکھاں کچھ ہے کہ نہیں. وہ جڑا تو انتظار کیتا سی وہ دی معافی دے دے. واہ سید الاسخیاء میں تیری سخاوت تو صدقے جاؤں تیری سخاوت تو صدقے سونے. امام حسن ایک دن گلی چو گزرے کوفے دی تے آپ نے دیکھا ایک نا حبشی غلام بیٹھا روٹی پہ کھاوے تے ایک کتا قریب بیٹھا تے ایک لقمہ وہ حبشی اپنے منہ چ ڈالے تے ایک کتے دے منہ چ ڈالے. اور تسی عجب ہی نہیں بول دے سبحان اللہ. اللہ نے قرآن چکی فرمایا لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. اللہ فرماتا تو اس ویلے تک بھلائی تک نہیں پہنچ سکتا جب تک رب دی راہ چ او چیز نہ دے میں جڑے تینوں آپ پیاری لگ دی ہے. اسی منگتے نو او سوٹ دینے ہیں جڑا ساڑھے پامن جوگا نہ رہے جتی او دینے ہیں جڑی ساڑھے پان جوگی نہ رہے او دینے ہیں. پر رب فرماتا انجتے نہیں فرماتا میری راہ چ او دے جڑی تینوں سونی لگ دی ہے. اپنے لی سونی رکھ لینا رب لی او دینا جڑی گھسی پٹی ہو گئے. میں تینوں نہ دے کمال سنا ماں. حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ نے حبشی غلام نو دیکھیا ایک روٹی دا لقمہ اپنے لباچ ایک او دے. حضرت امام احمد بن حنبل دے بارے میں سنیا پڑھے آکے آپ نو پتہ لگا کہ پہاڑا چے ایک بابا رہندہ محدث سے بہت بڑا حدیث دا استاد ہے. او دے کل حضور دیاں حدیثاں نے جڑیاں کسے کل بھی نہیں. آپ دے کل ملن پہاڑا ویچ دور دراز علاقے چ گئے تے کلہ ہی پہاڑ چ بیٹھا تے ویکھیا کہ ایک کتا کول بیٹھا تے او لقمہ اپنے لباچ بھی ڈالاں تے او دے لباچ بھی اپنے آپ نے ویکھ کے نا تے عرض کیتی حضور کتے نو کیوں روٹی کھلا رہے ہو؟ آپ نے فرمایا جتھے میں رہنا نا تے سردی بڑی ہے تے کتے نہیں ہوندے. یہ کدھروں دوروں آیا انہوں بھوک لگی تے بڑی امید لگی آئے تے میں حضور دی حدیث پاک سنی ہے کہ جڑا کسے دی امید پوری کرے رب دی امیداں پوریاں کر دیندے. حضرت امام احمد بن حنبل اٹھ کے ٹر پہ تے بابا بول کے کہنے لگا کدھر آئے سو؟ آپ نے فرمایا حدیثاں پڑھنا آیا سا. تے کہنے لگا پڑھ کے نہیں چلے. فرمایا ایک کوئی بڑی ہے ایک کوئی بڑی ہے ہی بڑی ہے کہ میرے نبی نے فرما دیتا جڑا کسے دی امید پوری کرے رب دی امیداں پوریاں کر دیندے. وہ حبشی غلام ایک لقمہ اپنے لباچ تے ایک لقمہ کتے دے لباچ پہ ڈالے. امام حسن دے قریب گئے تو فرمایا نو کتے نو کیوں پہ کھلانا؟ انہیں عرض کی تھی حضور انہوں بھوک لگی ہے تے میں آکھیا میں بھی کھا رہے ہیں تے بھی کھا لے. امام حسن نو خیال آیا سخی تے میں بھی ہاں پر تیری سخاوت دی کیا بات ہے؟ امام حسن نے فرمایا تینوں میری قسم اٹھی نہ میرے آمن تک. آپ گئے پتہ کیتا او جڑے جگہ تے بیٹھا نا ساری زمین کی دیئے. پتہ لگیا حضرت عثمان غنی دے بیٹے دیئے. حضرت عثمان غنی دے گھر گئے تو انہاں دے بیٹے نو جا کے نا پیسے دے کے جتنی زمین سی مربع 2 مربع یا جتنی بھی سی وہ ساری امام حسن نے خرید لے. کاغذات رجسٹر کرا کے نا رجسٹری یا جو بھی اس دور دے کوئی کاغذات سے لے کے نا تے اس حبشی غلام کو لائے. انہوں دے کے فرمایا تیری سخاوت تو میں ڈا خوش ہویا اے جنی زمین ہے نا ساری تیری. ایتے کو کوٹھی شوٹی بنا کاروبار کر جو تیرا دل کر دے تھے بنا اے زمین تیری. آپ چند دن بعد گزرے تھے او حبشی غلام ہوتا ہی بیٹھا. آپ نے بیک کے فرمایا تینوں تو میں نے زمین دی تھی تو ایڈا بڑا زمیندار ہو گیا ہے تو اتھے بیٹھا ہے جاندہ نہیں. انہیں ہاتھ جوڑ کے عرض کی تھی حضور تو اڈا ہی کھادا ساری زندگی تو اڈی غلامی چی زندگی گزاری ہے جڑیاں آتا تو اڈیاں سان ہوئی میریاں ہو گیا تو سا منو دیتی سی میں کسے اور نو دے دیتی. آئے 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 او فیصلہ آبادی او سچی دے سے او جنہ دے غلامہ دا حال ہوئے او جنہ دے غلامہ دا حال ہوئے. کیا بات اس حسن مجتبی دی
کیا اس سید الاسخیاء دی عظمت ہے ان میں اس گلوں پھیلا دے ماں تے زلف محبوب دی طرح لمبی ہو جانی ہجر دی رات ورگی لمبی ہو جائے پر آؤ میں بات سمیٹ دے ماں دو میں ویر حج کرن مدینے تو مکے بل جا کے 25 حج دوہاں ویرہ نے پیدل مدینے تو مکے کی تھے تو سبحان اللہ نہیں بولی 450 کلومیٹر سفر ہے پیدل 25 حج مدینے تو مکے تک کیتے حضرت میں نے لگ دا انہاں آکھیا ہوئے گا جنہ رامہ چے ایک باری ماہی لنگ کے آیا سی اتھی ہو تو بار بار لگ جائے گا یہ تو ایک باری یار گزریا سی انہاں رامہ جو گزر آئی ہے تسی کی عمرے دے ٹکٹ رکھ دیو ماں پلاتے انہیں عمرے دے ٹکٹ انہیں حج دے پیکج تے انہیں عمرے دے پیکج ہے نا امام حسن حسین جدو حج دا موسم آندا سی نا تے لوگاں نو بلا کے فرماندے سن اے اونٹ بھی لے جاؤ تے سامان بھی لے جاؤ تے جاؤ حج کر کے آؤ ایدہ مطلب ہے جڑی محفلہ تے اسی حج تے عمرے دے ٹکٹ رکھنے ہیں بھی مدینے میں عبادت پائی ہے تے محمد دے پترہ ہی پائی ہے اودروں پیکج دیں سن اودروں اونٹ دینے تے لدے لدائے دینے نال سامان دینا زیادہ راہ دینا پیسے دینے تے فرمانا جاؤ حج کر کے آؤ لوگاں سواریاں تے جانا تے آپ دوہاں ویرہ نے پیدل ٹور پینا حاجیاں دے قافلے کولو گزرنے تو نہ سواریاں تو اتر ہونا کہ مرشد تے پیدل جا رہے ہیں امام حسن نے فرمانا نہیں تو انہوں سواریاں دیتیاں سواریاں تے جاؤ ان عرض کرنی حضور تسی سانو سواریاں تے بیچ دیو آپ پیدل کیوں جاندے ہو امام حسن کسے پوچھا پیدل حج کیوں کریں جاندے ہو آپ نے فرمایا میں نے ایک کوئی خیال ہوندہ جے قیامت نو رب نے پوچھ لیا تو میرے گھر پیدل نہیں سائیں آ سکتا تو میں کی جواب دے ہوں میں پیدل ہی ٹور پہنا لوگاں نو سواریاں تے بھیج دینے آپ پیدل جاندے دو میں ویر حج کریں جا رہے تھے رستے چو پک لگی امام حسن نو فرمایا حسین پک لگی عرض کی تھی حضور کھان لی تھی کچھ نہیں او ککھان دی کلی نظر آ رہی کچھ کھاما لی لے کے آما فرمایا چل دو میں ویر کٹھے چلنے دروازہ کڑکایا مائی باہر آئی فرمایا اما جی اسی کعبے دے حاجی مدینے دے مسافرہ کچھ کھامن نو مل جائے مائی نے ایڈیاں سونیاں شکلہ ہوئے کھیاں تے رو پہ تو رو کے آسمان والوے کی کدی کدے ایڈا غریب نہ بنا دوں ایڈے سونے پرونے کدے خالی نہ جاتے کہنے لگی معاف کریو میرے گھر کھامن بھی کچھ نہیں امام حسن نے فرمایا اماں کسی دے بوئے ایسی کدے گئے نہیں آج آگیاں تے خالی ایسا جانو کوئی نہیں ایک پانی دا پیالہ پلا دے کو گھٹ پانی پلا دے اماں کہنے لگی جو 2 گھڑیاں کھلو جو تے میں بکری دا دودھ نہ دھو کے لے کے آماں فرما اماں جی لے ہو مائی دودھ دا پیالہ لے کے آئی تا امام حسن نے پی لیا تا امام حسین نے پی لیا تو میں ویر ٹورن لگے مائی رو کے کہنے لگی وے کھڑی ماں دے پتر جاندیاں دس جاؤ کیڑے باپ دی اولادوں تے کیڑے دیساں دے رہن والے ہو امام حسن نے فرمایا مکی پوچھنا چاہنی ہے کہن لگی ایڈے سونے ہو کدے بیکھنو دل کرے کتھی آواؤں مڑ کے فرمایا اماں کدے آنا ہو بے مدینے آ جائیں کہن لگی وے ہندے کونو فرمایا اماں کدے مدینے آمیں تے محمد دا بیڑا پوچھ کیا کسے دا ملک ہاؤس کسے دا جاٹ ہاؤس کسے دا بٹ ہاؤس کسے دا چودری ہاؤس ایڈریس ہے انہاں دا ایڈریس وے کیڑا سونا محمد دے گھر آ جائے او محمد دے گھر والے نے اہل البیت وَيُطَهِرَكُمْ تَطْهِيرًا انہاں دا ایڈریس وے کیڑا سونا محمد دے گھر والے نے دو میں حج کر کے نہ تے موڑ مدینے آگے ایک دن امام حسن نے مائی نو مدینے دی گلی چو پھر دا ویخ لیا مائی تے نہ پہچانے پر امام حسن پہچان گئے مائی نو گھر لیا کے بڑے دن خدمت توازو کی تھی ایک دن مائی کہنے لگی پتر میں نو میرے گھر بھی جان دے امام حسن نے مائی نو 3000 درم تے 1000 بکری دی تھی نہیں بولے سبحان اللہ تو سے اساں تے مسجد دی جھولی چے 10 روپے پانے ہونتے 20 باری سوچنے 3000 درم تے 1000 بکری دیتی مائی 1000 بکری لے کے بوئے چ گئی تھی امام حسن فرماندے نے اماں یہ تے میں اپنا حصہ دیتا ہے تے ادھا پیالہ حسین بھی دودھ پیتا سی مائی نو امام حسین دے گھر چھوڑا ہے امام حسین بھی بڑے دن خدمت توازو کی تھی مائی ٹورن لگی تھے امام حسین نے بھی 3000 درم تے 1000 بکری دیتی
تے دیکھ کے کانے چ فرماندے نے پہلے میرے گھر ہوندے تے میں بہتے دینے سن پر ہن وڈے ویر تو زیادہ نہیں دے رہا کدھر وڈے نو آ نہ لگے چھوٹا ہو کے میرا وڈا سخی بندا ہے مائی 2000 بکریاں لے کے مدینے دی جو چبا اور نکلن لگی مڑ کے کہن لگی بے دن خدمتاں کر دے رہے ہو سچی پوچھو میں پہچانے کوئی نہیں کون امام حسن دیاں کجیاں تھروی آ گئے رو کے فرمان لگی اماں تو دبی اللہ پلا کے ایتھے ہی بھول گئی ہیں اسی تو در محمد دے آؤ قیامت آلین دے اسا تینوں اتھے بھی نہیں